معزز مہمان ہیں سر ضیاء الدین صاحب جنرل سیکرٹری گندھارا ہنکو بورڈ انہیں کو میں گزارش کرے سا کہ سٹیج تشریف گھنا سن انہیں دے نامے جنہ میری بور تو جھور ہوئن جنہ ساول پیر تہرے چا جنہ سرمی ہوئے جوبن تے سرمی دے نازک کھلنا تے میرا یار اسور دے ویلے کون جنہ میرا یار اسور دے ویلے کون جنہ شبنم کردی پئی ہوئے جنہ کالی رات دے سینے تے کوئی چاندنی تردی پئی ہوئے تک اجاد کریجے اون ویلے تک اجاد کریجے اون ویلے تو آلی تالیاں نے گونی تشریف گنا سن جناب جمدیش دستی صاحب محترم ڈسٹرکٹ ناظم علی زئی صاحب جناب ڈاکٹر ننگل سینئر وائس چیئرمین گندھارا ہنکو بورڈ دے نقاب پہ گندھارا ہنکو بورڈ سرائیکی چیپٹر دے منتظمین نو مبارکباد پیش کرنا کہ انہوں نے انتہائی قلیل وقت ایک خوبصورت سرائیکی کانفرنس دوسری سرائیکی کانفرنس منعقد کیتی ہے میں انتہائی مختصر تواڈے تین چار منٹ لے ساں گندھارا ہنکو بورڈ دے حوالے نال عرض کر سکیں کہ گندھارا ہنکو بورڈ پاکستان اج سے 22 سال پہلے وجود وچ آیا گندھارا ہنکو بورڈ دا مقصد یہ ہے کہ ہنکو زبان دے علاوہ ساری خیبر پختونخوا جڑیاں زباناں بولی جاندیاں ثقافتاں موجود ہن انہاں دی ترویج و ترقی دا کام کیتا جائے سرائیکی بھی ساڈے پاکستان دی بڑی خوبصورت زبان ہے 2014 وچ سانے سرائیکی کانفرنس گندھارا ہنکو بورڈ نے اسی مقصد سے منعقد کیتی ہے کہ پاکستانیت نو مضبوطی اسی وقت مل سکتی ہے جدو اس وچ موجود ساری زباناں دی اکائیاں نو اسی مضبوط تے ترقی دیں دوسری سرائیکی کانفرنس بھی اسی نقطۂ نظر منعقد کیتی جانی پئی ہے گندھارا ہنکو بورڈ نے 22 سالاں وچ جڑے کچھ اچھے اچھے کام کیتے ہیں وہ سانے اس سال اس سرائیکی کانفرنس وچ ایک ایسا کام بھی کر لیتا ہے اللہ دی مہربانی نال کہ جڑے مقالے اتنے پیش کیتے جسن 14-15 مقالے جڑے آنے والے وقت پیش کیتے جسن انہاں مقالیاں نوں سانے کتابی صورت وچ کانفرنس دے انعقاد سے پہلے چھاپ لیتا ہے ڈیرا پھلاں دے سراں دے نام تے میں سمجھنا کہ یہ اعزاز گندھارا ہنکو بورڈ واسطے اس لحاظ نال اہم ہے کہ پاکستان دے شاید قومی ادارے بھی اس کام وچ شاید نہ کر سکن گندھارا ہنکو بورڈ نے کام اپنی زباناں دی محبت دی خاطر یہ کام جس طرح انجام دے چڑھا میں صرف اتنے تواڈے سامنے ایک چھوٹی جی ڈاکومنٹری پیش کر سا گندھارا ہنکو بورڈ دی مختصر جی کہانی 5 منٹاں دی ڈاکومنٹری دے وچ میں ارشد صدیقی صاحب سے کہہ ساں کہ واؤن تے ککھ سی لکھ دے نام انسان ایک ڈاکومنٹری بنائی ہے وہ حاضرین دے سامنے پیش کیتی جائے تواڈی زباناں دے نال تواڈے اندر فرق رکھا بے شک حکمت والے اسی اس گل وچ نشانی ہے پاکستان درجنہ زبانہ بولنے والا ہوئے تھے کہ یہ ساری زبانہ گلدستے کے کھل لیتا تھا کھلاں میں بادشاہ گلاب جڑا رسوم ہے انہوں گلاب ایک مخصوص خوشبو پکانے گلاب میں اسے گلاب کو روز کو یا پھر رست ہو اسے خوشبو اس کو فرق نہیں آتا پاکستان میں بولے جانے والی زبانہ میں گلاب ہوتا انہوں نے مخصوص آواز کے لہجہ زمین پھیلاؤ تہذیبی تبدیلیوں کی وجہ پنجابی، سندھی، گوجری، سرائیکی، کوہستانی، پہاڑی، کشمیری کے نام